علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. قال الله تبارك وتعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. قال الله تبارك وتعالى في مقام آخر: فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى
آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تھوڑی آواز کھولا دی. اللہ یا سلام اللہ یا سلام کل جہان دا اللہ دے آسرے امام حسین دی نبی رہنما نبی رہنما لقد كان لكم في رسول الله أسوة حسنة نبی رہنما کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا خدیجہ عائشہ حبیبہ ماریا انادی اکھ دا چین ماں حسین دی اللہ آسرا کیوں جی آدم دا آسرا کون جنہوں اللہ نے زبان دیتی رب دا ناواز بلند لینے آدم دا آسرا کون نہیں بولے جنہوں شرم آدھئے جو پرو باقی بولو نبی آدم دا آسرا کون آدم دا آسرا کون نبی نوح دا آسرا کون ابراہیم اسماعیل دا آسرا کون میرے نبی دا آسرا کون ابو بکر عمر عثمان علی دا آسرا کون اللہ آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے ماں حسین دی عزتوں لب دی جن رب چایا تاوے عزتہ دین والا کانے اللہ نے بولو عزتہ دین والا کانے فرشتے لکھ رہے نے حاضریاں لوالو عزتہ دین والا کانے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير عزت لب دی جن رب چایا تاوے زہرا دے گیانے کہڑے جن نبی خود کھڑاوے زہرا دے گیانے کہڑے جن نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی باغ یار ماں حسین دی جنہوں نے حسین اللہ آسرا ہے کل جہان دا الحمدللہ رب العالمین اللہ آسرا ماں زہرا دے رتبے کمال میں سوئی رب دی عطا ہے میرے حسنین برگے جلال میں سوئی رب دی عطا ہے تیہاں پتر دین والا کون اوہ اللہ دیتے بولو تیہاں پتر دین والا کون للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا
يشاء حكيما إنه عليم قدير ما زہرا دے رتبے کمال میں سونی رب دی عطا ہے ملے حسنین ورگے جلال میں سونی رب دی عطا ہے منگیا رب کولو میرے سونے علی تے منگیا رب کولو امام حسین دی جنہ دا کی دے اچھی کو سبحان اللہ اللہ آسران نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سونا نام میری گفتگو چ بار بار آنے تسی محبت اور پیار نال درود پاک پڑھنے ایک بری درود پڑھو گے اللہ 10 رحمتاں 10 نیکیاں جنت اندر 10 درجے بلند کرے گا تے اللہ زندگی دے 10 گناہ معاف فرما دے گا نبی پاک دا نام سن کے جڑا بدبخت درود نہیں پڑھتا جبریل نوریاں دا سردار ہے پر میرے نبی دا غلام ہی بد دعا کر دے تی آمینہ دا لال آمین کہیں دے اللہ اس بندی دی دنیا آخرت برباد کر دے جدے سامنے تیرے محبوب نبی محمد صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا اتھے ہی نہیں کتے بھی میرے نبی دا نام آوے با آواز بلند درود پڑھ کے دسیا کرو بھی اسی نبی دے غلام محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی ذات آپ دی بات اور آپ دی نات ہر مسلمان دی ایمان دا حصہ ہے کہو الحمدللہ تے نبی پاک دی نات آپ پڑھنی ہے پڑھو گے انشاءاللہ پڑھو گے کہ نیند آئیے ہیں جی پڑھو گے انشاءاللہ تسی پڑھو گے تے فرشتہ لکھے گا تے قیامت والے دن جو نامہ اعمال کھلے گا تے نبی دی نات ہوئے گی انشاءاللہ ہیں جی اللہ واسطے نبی پاک دی نات پڑھنی میرے واسطے نہیں پڑھو گے نا انشاءاللہ رشتے ضروری میں نا یار ضروری میں نا رشتے ضروری میں نا یار ضروری میں نا رشتے ضروری میں نا یار ضروری حشر بخشش لئی سرکار ضروری جنہاں نو ضروری میں ذرا سجا ہاتھ چوکے کو وہ سبحان اللہ کیوں جی ضروری نے کہ نہیں ماشاءاللہ جنہوں ضروری نے کہے گا ضروری نے دن حشر بخشش لئی سرکار اینج نہیں کرنا سرکار ضروری اللہم رب غازی الدعوت التامہ والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وبعثه مقاما محمودا الذي وعدته دن حشر بخشش لئی سرکار اور جنہوں شرما دیو جو پڑھو باقی پڑھو سرکار ضروری وہ جنت جے تو جانا سب تلبی جنت جے تو جانا وہ رکھ لے تو سب تلبی وہ پنجابی مننا پنجابی مننا بیچار ضروری پنجابہ ملک ہے مسلمان اچھی بولو
نہیں بولتے جنہوں اللہ نے بولن دی طاقت دی ہے پنجا دے حق چ بولو جڑا نبی پاک علی پاک فاطمہ پاک حسنین پاک دا من کرے مسلمان تے جڑا چونوں دا من کرے کج کے بولو وہ بھی مسلمان نہیں بولے بولو مسلمان چار کیڑے چار ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ وعلی فی الجنہ پنجانو ہی مننا دل چار ضروری دن حشر نو بخشش سرکار ضروری اوے مومن جے تو کہ لانا من نبی دینا بیویاں کیونکہ نبی دیاں بیویاں مومنہ دیاں ماما بولو مومنہ دیاں صرف مومن بولن جذبے نال محبت نال پیار نال سجا ہاتھ چوکے ماما دے پتر بولن نبی دیاں بیویاں مومنہ دیاں نہیں بولے مومنہ دیاں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم والمؤمن جے تو کہ لانا من نبی کی نبیریاں انما دیاں عزتاں دے انما دیاں عزتاں دے اقرار ضروری انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا انما دیاں عزتاں دے اقرار ضروری دن حشر نو بخشش سرکار تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آن میرے آنے رکھو اللہ کریم دا جنہ بھی شکر ادا کریے تھوڑا ہے جس رب العالمین نے اس گئے گزرے دور اندر سنو ساریانو اپنے پاک اور برکت والے گھر اندر جمع فرمائے اللہ کو دعائے اللہ سڑا ساریاں دے تھے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے اللہ سانو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے کام پہ ہاں جی شکر ہے اسپیکر نو دسو نا بھی اس میں لطیق صاحب نہیں آئے کھلا دو بابا جی اپنا چل پہ تو بس ٹھیک انہوں کو کرا لو سیٹ کتنے چلے چلو ٹھیک اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑا ہے
جس رب العالمین نے سانو اپنیاں اور اپنے محبوب دیاں گلاں کرن دی توفیق عطا فرمائی، اللہ دی شکر تو بعد میں شکر گزاراں انہاں محترم بھائیاں دا کہ جنہاں دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث سنان دا موقع دیتے۔ اللہ کو دعائے اللہ جنہاں بھائیاں پروگرام رکھے ہے آپ احباب نے آ کے کامیاب کیتے، اللہ تمام دی محنت قبول فرما کے کل قیامت والے دن سانو نبی پاک دے ہتھوں حوضے کو سردہ پانی نصیب فرما دے۔ قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں آپ احباب دے سامنے تلاوت کی تھی، اللہ کریم نے اس آیا مبارکہ دے اندر نبی محترم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بات پاک دا ذکر فرمائے، آپ دی فرما برداری، آپ دی اطاعت دا ذکر فرمائے۔ اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اللہ نے بہترین نمونہ آئیڈیل بنائے حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ یہ بات یاد رکھنی ہے، آپ دی ذات بھی نمونہ ہے تے نبی پاک دی بات بھی، توجہ میرے وال رکھو یار، آپ دی ذات بھی نمونہ ہے تے بولو آپ دی بات بھی، ذات بھی آئیڈیل ہے تے بات بھی آئیڈیل ہے۔ ذات نو منن والا بھی بے ایمان ہے تے بات نو ذات نو نہ منن والا بے ایمان ہے تے بات نو بھی نہ منن والا، ذات بھی سب نالوں اعلی ہے تے بولو بات بھی سب نالوں، انج کہہ لو توجہ میرے ال، جی میں ذات دا جوڑ کوئی نہیں، اللہ دی قسمیں میرے نبی دی بات دا بھی جوڑ۔ میں قرآن پاک دیاں چند آیات آپ احباب دے سامنے انشاءاللہ تعالی تلاوت کرانگا، پھر آپ احباب نو اللہ دی رحمت و فضل و کرم دے نال اس بات دا اندازہ ہوئے گا کہ اللہ دے نبی علیہ السلام دی بات دا مقام کیا ہے۔ کچھ لوگ نبی پاک دی ذات نال محبت دا دعویٰ کر دینے، لیکن جدو میرے مصطفیٰ دی بات دی باری آندی ہے اپنا رخ موڑ لیں دے۔ ہن توجہ میرے وال کرو گے تے گل سمجھ آنی ذرا دھیان نال، میں ماڑا جہا مولوی ہاں، مینوں سمجھان لگیاں ٹائم لگدا ہے، پر تسی تھوڑا دھیان کرو گے تے انشاءاللہ سمجھ آ جائے گی انشاءاللہ۔ نبی علیہ السلام دی ذات تے جان دین تک جانے گا، اللہ دے نبی جی تواڈے تے جان قربان ہے، لیکن میرے مصطفیٰ دی جدوں بات منن دی باری آندی ہے اسی نبی پاک دی بات دے مقابلے دے اندر پتہ نہیں کنو کھڑا کر دینے۔ اللہ دے نبی دی ذات دا مقابلہ مخلوق اندروں کوئی کر سکدا؟ جندہ عقیدہ صرف وہ بولے کوئی کر سکدا؟ اسی طرح میرے نبی علیہ السلام دی بات دا مقابلہ بھی مخلوق اندروں کوئی کر سکدا؟ نبی دی ذات بھی آخری تے بولو نبی دی بات بھی، نبی دی ذات نو بھی سب نالوں اونچا رکھنا ہے تے نبی دی بات نو بھی سب نالوں اونچا رکھنا ہے۔ ذات بھی مننی ہے اور بات بھی مننی ہے۔ جنی نبی علیہ السلام نال محبت کرنی ہے اونی کائنات اندر ہور کسے نال کرنی، تے جنی نبی پاک دی گل مننی ہے انی کائنات اندر ہور کسے دی گل بھی مننی۔ سب نالوں زیادہ پیار محبت عقیدت احترام کرنے تے حضرت محمد رسول اللہ۔ اور یاد رکھیو ساڈیاں جنیاں بھی صحابہ نال محبتاں نے انہاں محبتاں دا محور نسبت مصطفیٰ ہے۔ ابو بکر عمر عثمان ولی نال ساڈا پیار ہے تے نبی پاک دی وجہ تو، نبی دی اہل بیت نال پیار ہے تے نبی پاک دی وجہ تو۔ انج کہہ لو
بھی ساڈیاں جنیاں بھی محبتاں نے اللہ دی قسم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وجہ تو نے میرے نبی پاک دی ذات اور آپ دی بات دونوں مننیاں نے جڑا ذات دا انکار کرے گا وہ بھی بے ایمان ہے تے جڑا بات دا انکار کرے گا وہ بھی بے ایمان ہے اور قرآن پاک دیاں چند آیات سماعت کیجئے اللہ کریم نے نبی پاک دی بات نو پروٹوکول کنا دیتا ہے بندہ کہے ابو جی مینوں تواڈے نال پیار بڑا ہے ابو جی میں تواڈی بڑی عزت کرنا ابو جی میں تواڈی بڑی قدر کرنا 10 بندے بیٹھے ہون ابا کوئی کام کہہ دے تے کہے ابا جی عزت تے بڑی کرنا وا پر میں تواڈی گل تواڈی نہیں مننی گل میں کسے ہور دی مننی ہے لوکاں نے انہوں بندے دا پتر نہیں کہنا انہوں نے کہنا ہے فراڈی ہے یہ پیار سچا نہیں کردا محبت سچی نہیں کردا اگر اپنے باپ دا ادب احترام عقیدت اور سچی محبت کردا ہوندا تے 10 بندیاں چ بیٹھا باپ دی گل نو اہمیت دیندا حرمت رسول پر جان بھی قربان ہے غلامی رسول میں موت بھی قبول ہے میرا بھی دعویٰ ہے تے تہاڈا بھی دعویٰ ہے میں ہن نعرہ مارا سارے جواب دینا جی حرمت رسول پر جان بھی قربان ہے جیڑا میرے مصطفیٰ تے جان قربان کر دے ان دا دعویٰ ہے تے دعویٰ ادوں سچا ہوئے گا کہ جدو نبی پاک علیہ السلام دی ہر ادا نو تسلیم کرے گا ہر گل نو منے گا پھر دعویٰ سچا ہوئے گا نہیں تے دعویٰ جھوٹا ہے پاویں میں واں تے پاویں تسی ہو جتھے محبوب دی گل آ جاوے یاد رکھیو میں تانوں سمجھان واسطے تمہید بننا پیا ہاں حضرت محمد سارے پڑھو ایک باری صلی اللہ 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 میں قربان جاواں حضرت دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اللہ دے نبی پاک نال پیار کرنے والوں نبی پاک دیاں بیویاں نو ماواں مننے والوں نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو اے لوگو جڑے ایمان لے آئے ہو اللہ فرماندے نے اطیعوا اللہ گل مننی ہے اللہ دی میرے وال دھیان کرو اللہ دا واسطہ جے اچھی بولو گل کندی مننی ہے جنوں اللہ نال پیار ہے اپنی زبان تو اللہ دا نام لو گل کندی مننی ہے اللہ دی مننی ہے اللہ فرماندے نے وَأَطِیعُوا الرَّسُولَ او دے نبی دی گل مننی ہے رب کائنات دا قرآن اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا مسلمانوں رب کائنات نے اللہ دے نبی دی ذات نو ہی نمونہ بنائے نبی دی بات نو ہی نمونہ بنائے نبی دی ذات نو ہی آئیڈیل بنائے نبی دی بات نو ہی آئیڈیل بنائے نبی دی ذات بھی ضروری ہے نبی دی بات بھی ضروری ہے نبی دی ذات بھی سب نالوں والا نبی دی بات بھی سب نالوں اوے گوڈے چھڈو تے بولو سب نالوں اللہ دی قسم سب نالوں والا میرے نبی دی ذات دا جوڑ کوئی نہیں نبی دی بات دا جوڑ کوئی نہیں اے جے سمجھ نہ آوے تے میں سمجھان دی کوشش کراں او مسلمانوں اللہ دی قسم جتھے میرے نبی دی گل آ جاوے میرے نبی دی گل آ جاوے میرے نبی دی بات دا پروٹوکول ہے میرے نبی دی بات دی شان اور مقام ہے میرے نبی دی بات دی عزت اور بلندی ہے جتھے نبی دی گل آ جاوے اوتھے ماں دی گل نو ہی نہیں مننا اوتھے باپ دی گل نو ہی نہیں مننا اوتھے بہنا بھائیاں دی گل نو ہی نہیں مننا اوتھے بھراواں دی گل نو ہی نہیں مننا اوتھے بیوی دی گل نو ہی نہیں مننا بیوی نے خاوند دی گل نو ہی نہیں مننا اوتھے دادگیاں دی نہیں چلنی اوتھے نانکیاں دی نہیں چلنی جتھے نبی پاک دی گل آ جاوے مقابلے دے اندر مسجد دے امام دی
دی نہیں مننی، مسجد دے خطیب دی نہیں مننی، علاقے دے چودھری دی نہیں مننی، علاقے دے مفتی دی نہیں مننی، جتھے نبی دی گل آ جائے گی کسے MP MN دی نہیں مننی، کسے وزیر مشیر صدر جنرل تے کرنل دی نہیں مننی، جتھے نبی دی گل آ جاوے اور مسلمانوں رب کائنات دی قسم اوتھے امام شافعی دی بھی نہیں مننی، امام مالک دی بھی نہیں مننی، امام احمد دی بھی نہیں مننی، امام ابو حنیفہ دی بھی نہیں مننی، امام بخاری دی بھی نہیں مننی، امام مسلم دی بھی نہیں مننی، امام ترمذی نسائی ابو داؤد دی بھی نہیں مننی۔ اور مسلمانوں جتھے میرے نبی دی گل آ جاوے اللہ دی قسم کسے دابی دی بھی نہیں مننی۔ اور جنہ ہستیاں دا میں ذکر کرن لگا پورے ملک دے اندر جنہ ہستیاں دیاں شاناں تے مقاماں نو میں بیان کرنا وا اللہ دی قسم نبیاں تو بعد سب نالوں اعلی جماعت صحابہ دی، اچھی بولو کنہ دی جماعت جنوں صحابہ نال پیارے، اچھی بولو کنہ دی جماعت اللہ دی قسم نبی دے صحابہ دی جماعت، نبی پاک دے بیلیاں دی جماعت، نبی دے یاراں دی جماعت، نبی دے تابعداراں دی جماعت، نبی دے فرما برداراں دی جماعت، نبی دے حبداراں دی جماعت، نبی دے خادماں دی جماعت، نبی دے وزیراں دی جماعت، نبی دے جانشیناں دی جماعت اللہ دی قسم میرے نبی دے صحابہ دی جماعت توجہ کرو اللہ اکبر اللہ دی قسم ساری کائنات دا ایمان مل جاوے کسے ایک صحابی دے ایمان دا مقابلہ نہیں ہو سکتا، لیکن مسلمانوں جتھے میرے نبی دی گل آ جائے گی اوتھے ابو بکر دی بھی نہیں مننی، اوتھے عمر دی بھی نہیں مننی، اوتھے عثمان دی بھی نہیں مننی، اوتھے علی دی بھی نہیں مننی، اوتھے طلحہ دی بھی نہیں مننی، اوتھے زبیر دی بھی نہیں مننی، اوتھے سعد دی بھی نہیں مننی، اوتھے سعید دی بھی نہیں مننی، اوتھے عبید اللہ دی بھی نہیں مننی۔ جتھے میرے نبی دی گل آ جائے گی اللہ دی قسم بلال دی بھی نہیں مننی، خبیب دی بھی نہیں مننی، سلیمان دی بھی نہیں مننی، حضرت خالد دی بھی نہیں مننی۔ اور مسلمانوں اللہ دی قسم میں نبی محترم محمد صلی اللہ پہلا ہی صحیح سی یار اچھی پڑھو صلی اللہ ہو، سارے پڑھو یار ایک باری صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میں نبی دیاں بیویاں تو مومنہ دیاں ماما تو اللہ دی قسم دنیا دیاں ماما قربان کر دیا، دنیا دیاں ماما قربان کر دیا، لیکن لوگوں اے بات یاد رکھے ہو جتھے میرے نبی دی گل آئے گی ماں خدیجہ دی بھی نہیں مننی، ماں حفصہ دی بھی نہیں مننی، ماں عائشہ دی بھی نہیں مننی، ماں ماریہ دی بھی نہیں مننی، ماں جویریہ دی بھی نہیں مننی، ام حبیبہ دی بھی نہیں مننی، ام سلمہ دی بھی نہیں مننی، اوتھے میرے نبی دی بیوی زینب دی بھی نہیں مننی۔ مسلمانوں اللہ دی قسم میرے نبی دی ذات دے پروٹوکول نو سمجھیے، میرے نبی دی بات دے پروٹوکول نو سمجھیے، جتھے میرے نبی دی گل آ جائے گی اللہ اکبر اللہ اوتھے نبی دیاں بیویاں دیاں اللہ دی قسم گلاں نو رد کر دتا جائے گا، نبی دی گل نو اہمیت دتی جائے گی۔ مسلمانوں میں نبی دیاں 4 بیٹیاں تو دنیا دیاں بیٹیاں قربان کر دیا، لیکن جتھے نبی دی گل آئے گی اوتھے ام کلثوم دی بھی نہیں مننی، اوتھے رقیہ دی بھی نہیں مننی، اوتھے زینب دی بھی نہیں مننی، اوتھے فاطمہ دی بھی نہیں مننی۔ میں نبی دے پتراں تو دنیا دے بچے قربان کر دیا، لیکن اللہ دی قسم جتھے میرے نبی دی گل آ جائے گی اوتھے نبی دے طیب تے طاہر دی نہیں مننی، نبی دے ابراہیم تے قاسم دی نہیں مننی۔ میں ایک قدم ہو لگے جاواں مسلمانوں
اللہ دی قسم ہے جتھے میرے نبی دی گل آ جائے گی اتھے نبی آدم دی بھی نہیں مننی, نبی نوح دی بھی نہیں مننی, اتھے ابراہیم دی بھی نہیں مننی, اسماعیل دی بھی نہیں مننی, نبی یعقوب دی بھی نہیں مننی, حضرت یوسف دی بھی نہیں مننی, موسیٰ عیسیٰ دی بھی نہیں مننی. اللہ دی قسم ہے جتھے میرے نبی دی گل آئے گی مقابلے اندر دوجے نبی دی گل بھی. جتھے آمینہ دے لال دی گل ہوئے مقابلے دے اندر دوجے نبی دی گل نو بھی, یار دھیان میرے حل کرو, دوجے نبی دی گل نو بھی مننا. اور رب دیو ملنگو سمجھو نبی پاک دی بات کیا ہے. منہ چوک کے کہہ دینے ہیں نا ابو نہیں ماندا, امی نہیں ماندی, پر آ کہیں دینے تینوں بکھریاں کر دیاں گے. ہاں جی میرے دادکے نہیں ماندے, میرے نانکے نہیں ماندے. گل نبی دی ہوئے تے مقابلے اندر تو اپنی ماں نو کھڑا کرے تو گادہ مسلمان ہے. گل نبی دی ہوئے مقابلے دے اندر باپ بھائی بھیڑا رشتہ دار. اجی کی کری اجی ایک منڈا ڈھول بجانا پہ گیا, پھوپھیاں ناراض ہو گئیاں نے. ہائے ایک پاسے پھوپھی ہے, ایک پاسے اللہ دا رسول ہے, ایک پاسے تیری ماں کھلوتی ہے, دوجے پاسے اللہ دا رسول ہے. میں قربان جاواں نبی دے پاک صحابہ تو. ہائے اللہ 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 میں قربان جاواں. خدا دی قسم میرے نبی دا ہر یار جنتی ہے. بولو ہر یار. اوہ اللہ تو انو جنت چونہ دا غلام بناوے. بولو اچھی ہر یار. ایکو کٹ کر کے آواز ذرا کھول دیو. اگلا اپنے علم سپیکر چنگا سی سگو اوہی کرو. اتلے چلا دے بابے نہیں جاندے نے, چلا دیو کوئی مسئلہ نہیں. اتلے بابے رنبو بے چبا دیو تو اتلے چلا دیو. نہیں میری خیر ہے, میری چھٹیاں نے دو. ہوں چل پیا ہوں آخری باری میں شروع کروں جے دوبارہ سمجھو بھی چابی جیب چے اے وہ تاڑے والے سپیکر تے نہیں وہ ایک چلا دیو صحیح جڑا مرضی. اے ٹھیک ہے بس ٹھیک. بعد دی تقریر رہ گئی اوکھیاں سوکھیاں ہو کے کڑا ہو. حضرت محمد سارے پڑھو ایک باری صلی اللہ ہو. اللہ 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 میں قربان جاواں مسلمانوں, میں نبی دے بیلیاں بے ایمان تو قربان جاواں, نبی دے بیلیاں بے ایمان تو قربان جاواں. اللہ بھی قسم ہے جتھے میرے نبی دی گل آ گئی ہے کسے نبی دے یار نے نہیں آکھیا میری ماں نہیں مندی, میرا باپ نہیں مندا, میریاں بہناں نہیں مندیاں, میرے بھرا نہیں مندے, میرے رشتہ دار نہیں مندے, میرے دادکے نہیں مندے, میرے نانکے نہیں مندے, میرے محلے والے نہیں مندے. آؤ میں نبی دے بیلیاں دی مثال دیواں تے گل کے ٹوڑا. میرے نبی دا یار, میرے نبی دا فرما بردار, میرے نبی دا تابعدار. ماں کہندی اے پترا جے تو نبی دا کلمہ نہ چھڈیا میں روٹی نہیں کھانی, میں بھکھیا مر جان, میں روٹی نہیں کھانی. ایک دن لنگیا, دوجا دن لنگیا, تیجا دن لنگیا, پتر ماں دا حال ویکھ کے کہندا نہیں اماں کسے
بولے کھچ نہ ماری جاوی کہ تیرے بھکھیاں رہن نال میں کلمہ چھڑ دیاں گا نہیں تیرے ورگیاں سو ماواں ہون میں کہ گھر کے نبی دی جُتی تو قربان کر دیاں گا اللہ دی قسم ہے انہاں چکر ایمان مکمل ہی نہیں جے ہوندا لا یؤمن احدکم حتی یکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین میرے نبی نال پیار کرنے اپنی ماں تو زیادہ کرنے اپنے باپ تو زیادہ کرنے اپنے بہن بھاوا تو زیادہ کرنے اپنے رشتے داراں تو زیادہ کرنے مسجد دے مولوی تو زیادہ کرنے امام تے خطیب تو زیادہ کرنے اماماں نالوں زیادہ کرنے میرے نبی نال پیار کرنے اللہ دی قسم تابعیاں نالوں زیادہ صحابیاں نالوں زیادہ میرے نبی نال پیار کرنے اور باقی نبیاں نالوں زیادہ پیار کرنے ایک ماں دی مثال دیتی ہے میرے نبی علیہ السلام دا یار او مسلمانوں اللہ دی قسم جنگ لڑدا سامنے باپ آئے سامنے باپ آئے باپ سمجھ کے معاف نہیں کیتا بلکہ نبی دا گستاخ سمجھ کے سکے بیٹے نے اپنے باپ دی گردن نو تن تو جدا کر دیتا ہے میرے نبی دا کلمہ پڑھنے والو اے باپ دی مثال ہے میرے نبی علیہ السلام دے یار جنگ دے اندروں قیدی پکڑ کے لے کے آئے نے ایک بندہ کھلوتا کہہ رہے وہ انہیاں رسیاں ذرا ٹیٹ کر دی انہیاں رسیاں ذرا ٹیٹ کر دی انہی ماں بڑی امیر انہی ماں بڑی امیر وہ کہن والا بھائی جنہوں رسیاں بنیاں جا رہی نے وہ بھی بھائی رسیاں بنی والا کہندے وہ تو میرا پڑا ہو کے ودیاں گلاں پیا کرنا آبے زبان بند کر لے تو میرا ویر نہیں جڑا تینوں رسیاں پیا بن دے میرا ویر اور مسلمانوں کئی دنیا چل گئے پھرنے نارے حرمت رسول دے مارنے نارے غلامی رسول میں موت بھی قبول دے مارنے جدوں گل منن دی واری آندی ہے میرا مولوی نہیں مندا میرا امام نہیں مندا میرا باپ نہیں مندا میرے گھر والے نہیں مندے میرے فریادین نہیں کر سکدا میرے گھر والے مینوں وکھریاں کر دین گے اللہ میں سینے تے ہاتھ نہیں بن سکدا میں اونچی آمین نہیں کہہ سکدا او مسلمانوں ادھر میرے نبی دی گل خدا دی قسم دوجے پاسے ساری کائنات دی گل ہوے اپنے نبی دی گل نو حیثیت دینی ہے حضرت عمر رضی اللہ سارے پڑھو رضی اللہ پھر پڑھو رضی اللہ تعالی او پڑھو جنہوں عمر نال پیار ہے ماشاءاللہ سجا چوکے زیارت کراؤ ہاں جڑا عمر نال پیار کر دے ان دی زیارت کرنی چاہیے تے جڑا عمر نال پیار نہیں کردا ان دے تے لعنت بھیجنی چاہیے فقول لعنت اللہ علی شرکم جڑا نبی دے کسے ایک صحابی دا انکار کرے خدا دی قسم ان دے تے اللہ دی لعنت بولو کیندی لعنت جڑا بول سکتا ہے بولے کیندی لعنت اللہ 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 میں قربان جاواں سیدنا عمر تو رات دے صفے پڑھے نے لنگ دیاں چند صفے لب گئے حضرت عمر تو رات پہ پڑھدے نے او مسلمانوں اللہ دے نبی علیہ السلام آئے نے ابو بکر صدیق نال نے میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا میرے نبی علیہ السلام دا چہرہ غصے نال سرخ ہو گیا حضرت ابو بکر فرماندے نے عمر تیری ماں تینوں گم پاوے ویندا نہیں پیا میرے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گئے اللہ دے نبی دے یار عمر نے جلدی دے نال قرآن دے صفحیاں نو بند کر دیتا میرے نبی دے سامنے بعد ہو کے بیٹھ گئے میرے سونیا گستاخی دا ارادہ کوئی نہیں ویندے ہون جی قرآن پہ پڑھنا سا لنگدیاں کی تو نپ گئے نے اللہ دے نبی جی گستاخی دا ارادہ کوئی نہیں اب نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اللہ دے نبی میں رب دے رابون تے راضی ہاں دین اسلام دے دینوں تے راضی ہاں تواڈے نبیوں تے راضی ہاں میرے نبی پاک نے کی فرمایا توجہ کریو او مسلمانوں میرے نبی دے مقابلے دے اندر مسجد دا مولوی کھلارن والے ہو میرے نبی دی اللہ پاک دے
اندر نبی دے اونتی نو کھلارن والے ہو میرے نبی فرماندے نے اور عمر ایک گل یاد رکھی تو تے تورات پیا پڑھنے صاحب تورات موسیٰ جنہیں بارے اللہ فرما رہے نے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اللہ دا لاڈلا نبی ہے اللہ دا یار نبی ہے اللہ دا برگزیدہ نبی ہے اور عمر موسیٰ بھی میرے دور اندر آ جاوے موسیٰ نبی بھی میرے دور اندر آ جاوے جب تک میری فرما برداری نہیں کرے گا اللہ دی قسم موسیٰ بھی سیدھی رات آ سکتا بولو نبی دی ذات بھی آلہ تے نبی دی بات بھی نہیں بولے نبی دی ذات بھی آلہ تے نبی دی بات بھی جڑا من دے بولو نبی دی ذات بھی آلہ تے نبی دی بات بھی نبی دی ذات بھی آخری تے نبی دی بات بھی اللہ اکبر اللہ میرے نبی دے دو بیلی میرے نبی کو آئے نے اگے میں تو انواع کیا ہے نا بھی رب العالمین دے نبی دی آخری نبی دی گال دے مقابلے چھ کسی ہور نبی دی گال آ جائے تی اسی اپنے نبی دی گال نو چھڑنا اچھی بولو دوجہ نبی جنہوں اللہ نے نبی بنایا ہے جنہوں اللہ نے پیغمبر تے رسول بنایا ہے کتاب دیتی اون دی گال یہ کتے لکھے ہے اللہ دا قرآن آمینہ دلال محمد اچھی پڑھو سارے صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں اللہ فرمانے نے لوگوں جتھے میرے نبی دی گل آ جاوے مقابلے تے کسے اور نبی دی گل بھی نہیں مننی اللہ فرمانے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم مصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ فرمانے نے نبیوں عالم رواں دے اندر اللہ نبیوں کو وعدہ لے رہے وہ نبیوں جدوں میرا آخری نبی آ جائے گا میرا آخری نبی آ جائے گا تہاڈیاں نبوتاں دے سکے چلدے ہون تہاڈیاں نبوتاں پورے زور و شور تے ہون لوکی تہاڈی گل نوں مندے ہون لوکی تہاڈی بات نوں پروٹوکول دیندے ہون لوکی تہاڈی بات نوں عزت دیندے ہون میرا آخری نبی آ جاوے اللہ اکبر اللہ تسی اپنیاں گلاں نوں بند کر لینا اپنیاں باتاں نوں بند کر لینا اپنیاں شریعتاں نوں ٹھپ لینا تے میرے نبی دی اطاعت کرنی ہے دسو اقرار کر دیو اللہ دی قسم اللہ دا قرآن کہنے قالوا اقررنا 1,24,000 پیغمبر کما پیش سارے نبیاں نے اقرار کیتا او مسلمانوں اللہ دے قرآن اندروں پتا چلے کہ نبی دی بات سب نالوں آلہ نبی دی بات سب نالوں اونچی نبی دی بات خدا دی قسم سارے نبی نالوں اونچی میرے نبی علیہ السلام دی بات اللہ دی مخلوق اندروں سب نالوں آلہ میرے نبی دی بات اللہ دی مخلوق اندروں آخری اور غور کیجئے قرآن پاک دی ہے تے میرے نبی دے دو یار نے میرے نبی علیہ السلام دے کول آئے آکے گاندے نے سویا جھگڑا بن گئے لڑائی بن گئی ہے تمہیں صحابی نے تمہیں دیاں زمینہ نال نے ایک کہندے پانی پہلے میں لانے دوجا کہندے پانی پہلے میں لانا توجہ میرے من کرو دوجا کہندے پانی پہلے میں لانا اللہ دے نبی علیہ السلام نے تمہاری گل سنی میرے نبی فرماندے نے بیلیو چشمے دے قریب زمین کیندی ہے اللہ دے نبی دا رشتہ دار ہے میرے نبی دا صحابی بھی ہے میرے نبی دا رشتہ دار بھی ہے ہمیں سویا
میرے ماں باپ قربان جاون اللہ دے نبی جی چشمے دے قریب زمین میری ہے میرے نبی فرما دے نے پھر تے حق تیرا ہی بن دے لیکن تیرا امیر ہے تیرا برہا ہے تیرا یار ہے تیرا اسلامی بھائی ہے انہوں بھی پانی لگان دی اجازت دے دیا کر اردو میں فیصلہ سن کے چلے گئے اور فیصلہ بادیو اللہ کا واسطہ جے غور نال سنیو جو میں فیصلہ سن کے چلے گئے کسی نے فیصلے تے تکرار نہیں کی لیکن تجھے صحابی دے دل دے اندر خیال آیا کہ نبی دا رشتہ دار ہے نبی دا رشتہ دار ہے اللہ دے نبی نے رشتہ دار دے والدہ فیصلہ کر دیتا میرے نبی باپ نو دے پتہ نہیں چلیا پر دلاں دے راز جانن والا کون ہے او ستے او بولو کون ہے دلاں دے راز جانن والا اللہ میرے رب نو پتہ چل گیا دل چ میرے نبی دے فیصلے دا انکار کیتا ہے دل چ اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ نے سنیا مینوں تیرا رحمان دی قسم ہے وہ بندہ مومن نہیں ہو سکتا جڑا تیرا فیصلہ دلوں نہ منے اچھی بولو کتھوں نہ منے اور جنہ دے تڑک دینے بولو کتھوں نہ منے دلوں نہ منے تھے مومن تے جڑا منہ آکھے میں نہیں مندا قرآن دیئے تے میں نہیں مندا حدیث بخاری دیئے میں نہیں مندا حدیث مسلم شریف دیئے پر میں نہیں مندا کیوں ہائے میں فتوہ نہیں لانا قرآن دی آیت پڑھ لے جڑا دلوں نہیں مندا مومن نبی دی گل ہے نبی دی بات ہے نبی دا پروٹوکول ہے اللہ ایڈی وڈی قسم فرمایا ہی تھے گل میرے نبی دیئے نا میرے محبوب دی گل ہے میں دسنا چاہنا کائنات والے ہو میرے نبی دی ذات بھی آخری تے بولو نبی دی بات بھی جڑا نبی دی گل سنے تے سن کے دلوں نہ منے او مومن نہیں تے جڑا کہے میں نہیں مندا ہائے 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 اللہ اکبر ہن توجہ میرے وال رکھیو تھاکتے نہیں گئے سجا چکوا ماشاءاللہ جنہاں نو نیند آئی ہے ادھے کہنے جی اللہ میاں خیر کریں اللہ جدی محفل نو نجات دا ذریعہ بنائے اچھی کہہ دے آمین جنہاں نو میرے سونے نال پیارے محبت نہ کہہ دے آمین نبی دی ذات بھی اللہ تے نبی دی بات بھی مسجد گونجنی چاہی دی ایک وری محبت نہ سارے کہو نبی دی بات بھی نہیں اوپر قربان زمانہ ہے اور جو رب دو عالم کا محبوب یگانہ ہے کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے کہو انشاءاللہ جنہیں جنہیں جانے جنت اندر کہو انشاءاللہ کل حشر میں ہم سب کو جس نے پار لگوانا ہے زہرا کا ہو بابا بابا ہے حسنین کا نانا ہے
زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، ایک میں ہی نہیں ہوں پر قربان زمانہ ہے، عزت سے نہ مر جائیں وہ یوں نام محمد پر۔ سبحان اللہ نہیں اچھی کو وہ صلی اللہ ہو، سارے پڑھنے صلی اللہ علیہ وسلم، عزت سے نہ مر جائیں اور یوں نام محمد پر، ویسے بھی تو ہم سب نے اس دنیا سے جانا ہے، ایک میں ہی نہیں ہوں پر قربان زمانہ ہے۔ قل كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ ایک میں ہی نہیں ہوں پر قربان زمانہ ہے۔ اللہ نے نبی دا یار ابو بکر کہیں دے میرا دل کر دے میں اللہ دے نبی دی کوئی سنت نہ چھڑا، ڈارے خوف ہے کہ تے میں نبی دی سنت چھڑا مینوں اللہ جہنم دا عذاب نہ دوے، اے سنت نال پیا۔ حضرت امام محمد بن حنبل پڑھو رحمت اللہ علیہ، اللہ دے نبی دی سنت نال اتنا پیار، اتنی محبت، اللہ اللہ میں قربان جاواں مسلمانوں، امام صاحب نو کوڑے مارے جاندے نے، اینے کوڑے لکھن والے ہیں لکھے وہ کوڑا ہاتھی نو وجے نہ چنگے پڑے ہاتھی نو تے ہاتھی بھی وہ کوڑا کھا کے کھلوے نہ دوڑ لا چھڑے، امام صاحب نو کوڑے واجرے نے لو نکل رہے ہیں تے سنت نال کتنا پیار ہے۔ اللہ دے نبی علیہ السلام دے یار، اللہ نبی پاک دے صحابہ سنت نال پیار، ادھر امام محمد بن حنبل رحمت اللہ علیہ میرے نبی دی سنت نال پیار ہے۔ لونڈی رکھن دا شوق نہیں، صرف اس وجہ تو رکھیے کہ اللہ دے نبی نے رکھی، سنت پوری ہو جائے۔ اللہ اکبر اللہ، حجامہ لگواندے نے، حجامہ کروانا سنت ہے، حجامہ کروانا بہت ساریاں بیماریاں دا علاج، حجامہ لگاندے نے تے حجام نو 2 درہم دے دے نے، کیوں؟ اللہ دے نبی حجامہ لگواندے سن تے 2 درہم دیندے سن، سنت پوری۔ اللہ میں قربان جاواں مسلمانوں، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا میری امت دا ہر شخص جنت دے اندر جائے گا، پر وہ بندہ جنت اندر نہیں جانا جنہیں جان تو انکار کر دیتا۔ میرے سونیا کیڑا بدبخت ہے جڑا جنت جان تو انکار کرے، بخاری دی روایت ہے۔ اللہ دے نبی فرماندے نے جڑا میری گل نو نہیں مندا، میری بات نو عزت نہیں دیندا، میری بات نو پروٹوکول نہیں دیندا، میری اطاعت نہیں کردا، انہیں جنت جان تو انکار کر دیا۔ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اگلی روایت پاک بھی بخاری دے اندر، تیری تے میری ماں عائشہ 3 بندے اماں جی دے حجرے دے دروازے تے آئے نے، آ کے آندے نی اماں اللہ دے نبی دی زندگی دی عبادت دے بارے دسیے، اسی بھی نبی پاک جیسی عبادت کرنا چاہنے ہاں۔ اللہ دے نبی فرماندے نے میرے نبی
علیہ السلام دی بیوی اما جی عائشہ فرماندیاں نے میرے نبی نفلی روزے رکھ دے نے جمعرات دا سوار دا اللہ اکبر 13 14 15 دا میرے نبی علیہ السلام نفلی روزے رکھ دے نے میرے نبی علیہ السلام رات دا قیام کر دے نے میرے نبی علیہ السلام عبادتاں دسیاں عبادتاں ہن تین بندے بخاری دی روایت ہے تین بندے بوئے دے کے کھلو کی گلاں کر رہے نے ایک بول کے آندا یار میں بیاہ نہیں کرانا شادی نہیں کروانی کیوں نہیں کروانی شادی کرواواں گا عبادت تو دور ہو جاواں گا کماں دے اندر مصروف ہو جاواں گا بچیاں دے اندر مصروف ہو جاواں گا دوجا بولیا اب اج تو بعد میرے تے رات دی نیند حرام ہے میں سونا نہیں بلکہ ساری رات قیام کریا کراں گا تیجا بولیا اب اج تو بعد میں روزہ چھڈنا ہی نہیں سارے روزے نفلی رکھنے نے میرے نبی علیہ السلام دی بیوی نے سن لیا او مسلمانوں اللہ دا واسطہ جے غور کریو اللہ دے نبی آئے نے میری اماں جی عائشہ نے نبی پاک نو دسیا انج تین بندے گلاں کر رہے سن میرے نبی بیٹھے نہیں میرے نبی علیہ السلام نے ساہ نہیں لیا میرے نبی نے بیٹھ کے پانی نہیں پیتا بلکہ جلدی دے نال مسجد اندر آ گئے منادی کرائیے صحابہ کٹھے ہو جاؤ میرے نبی فرماندے نے او بیلیو جڑے تین بیلی اما جی عائشہ دے حجرے دے کول میری عبادت دا پتہ کرن گے سن اٹھ پاؤ تسی نہیں اٹھو گے اللہ مینوں وہی دے ذریعے دس دے گا اللہ ذرا غور کریو اے تین صحابی اٹھ کے کھلو گئے لگدا انعام ملن لگا ہے لگدا انعام ملے گا انعام ملے گا گلاں تے انعام والیاں ہی لگدیاں نے نا ہاں جی اللہ دے نبی جی اسی آکھیا سی بھی اج تو بعد رات سونا نہیں میں روزہ چھڈنا نہیں میں بیاہ نہیں کرانا اللہ دے نبی پاک دا چہرہ غصے نال سرخ ہو گیا میرے نبی فرماندے نے صحابہ تقوی دی جس معیار تے میں کھلوتا واں اگے ودن دی کوشش کرو گے جہنم دا بالن بن جاؤ گے میرے تو اگے ودن دی کوشش کرو گے نہیں اللہ دا نبی میں رات جاگنا بھی ہاں میں سونا بھی ہاں میں روزے رکھنا بھی ہاں میں روزے چھاڑنا میں شادیاں کیتیاں اللہ دے نبی دے ایک ہور یار کلمہ پڑھیا جمعہ دا دینے جمعہ پڑھیا تے نبی پاک فرمانے نے جڑا ایک نفلی روزہ رکھے اللہ 70 سال جہنم دی مسافت دور کر دیندا ہے ایک نفلی روزہ انہیں سنیا تے سن کے اپنے علاقے چ گیا 1 2 3 4 مہینہ 2 8 10 سال پورا روزے ہی رکھدا رہا اگلے سال آیا اللہ دے نبی پہچانے آجے فرمایا نہیں کون ہے سونے ایک سال پہلے آیا سا فرمایا چنگا پڑھا سا تینوں کی ہویا ہے فرمایا جی تسی آپ ہی کیا سی جڑا ایک روزہ رکھے ہو 70 سال جہنم تو دور او دن جاوے تے اج دا آوے سنیا میں روزہ چھڈیا ہی کوئی نہیں میں روزہ چھڈیا اللہ دے نبی علیہ السلام غصے دے اندر آگے بیلیا اوہ سال روزے رکھ کے آئے اللہ نے تیرا ایک بھی قبول کیتا وجہ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما آخری واقعہ سناوا تے اپنی بات مکمل کرا اللہ دے نبی علیہ السلام نے پیار کرنے والوں حضرت عمر پڑھو رضی اللہ تعالیٰ عنہ پیرا تیرے نے پیرا دے دیا ایک گھر دے کولو لنگے نے تے آواز آئی نیتی یہ پانی پا دے آندھی ہے اماں تینوں نہیں پتا اللہ تے اللہ دے رسول دا حکم ہے ملاوٹ نہیں کرنی امیر المومنین نے بھی منع فرمایا ماں بول کے آندھی ہے نہیں بیٹی کیڑا امیر المومنین میں دے آدھی امیر المومنین نہیں ویندا ہے اوندا رب تے ویندا ہے اے جملے سنے نے حضرت
مکان تے نشانی لگا دیتی فجر دی نماز پڑھیے اپنے غلام نو بھیجیا فلاں فلاں مکان دے اندر بچی رہندی ہے پتہ کر کے آ نکاح ہویا ہے کہ نہیں ہویا پتہ چلیا نکاح نہیں ہویا حضرت عمر نے اس غریب جی بچی واسطے اپنے بیٹے قاسم دا نکاح بھیج دیتا وہ 22 لاکھ مربع میل دا حکمران ہے دوجے پاسے غریب جی بچی ہے اپنے بیٹے قاسم دا نکاح بھیجیا اللہ نے دونوں نو بیٹی عطا کی دی اس بیٹی دے اندروں اللہ نے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ پیدا فرمائے دے جڑا اللہ تے اللہ دے رسول دی گل ماندا ہے نا اللہ دی قسم ہے اللہ پاک ایک صحابی ہے اللہ دے نبی نے فرمایا صحابی دا رنگ کالا واقعہ سنا دیاں ایک واقعہ صرف میں وعدہ کیتا سی ایک آخری واقعہ صحابی رسول اللہ دے نبی علیہ السلام دا یار کالے دے رنگ دا اللہ دے نبی علیہ السلام نو آندا جی میرا بیاہ نہیں ہویا میرے نبی فرماندے نے جا فلاں صحابی ال تے چنگا بڑا چودھری ہے جن دے ال بھیجیا وہ چودھری ہے تے جن دا رشتہ جا رہا ہے ان دے تن تے اپنے پورے کپڑے بھی نہیں تے رنگ بھی کالا ہے ان دا حسب و نسب کوئی نہیں اور رشتہ داریاں کرن لگے ہیں سوچیا کرو کو دین دے بارے بھی سوچیا کرو اللہ اکبر اللہ حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی علیہ السلام کا کلمہ پڑھنے والوں انصاری بچی میرے نبی علیہ السلام نے رشتہ بھیجے اللہ صحابی آ کے اپنی بیگم نال مشورہ کیتا نبی پاک دے سامنے انہیں کہہ دیتا سونیا ٹھیک ہے لیکن اپنی بیگم نال مشورہ کرنا میرے نبی فرماندے نے جا بیگم نال مشورہ کر لے جدوں بیگم نال مشورہ کیتا جدوں صحابی جلیبیب دے بارے دسیا کالا دیا رنگ اپنا گھر کوئی نہیں کاروبار کوئی نہیں رشتہ دار کوئی نہیں حسب و نسب کوئی نہیں بڑا ہی غریب بندہ ہے ماں نے فوراً انکار کر دیتا بچی بول گیا ماں جندہ رشتہ ہے انہوں نہ ویکھ رشتہ بھیجن والا کون ہے بچی نے ہاں کی دیئے دونوں دا نکاح ہو گیا رب کائنات دی قسم ہے اللہ نے اس بچی نو اتنا رزق دیتا انصار صحابیات کہنیاں نے مدینے دے اندروں سب نالوں بولتا صدقہ کرنے والی وہ بچی ہے میرے نبی دا حکم منیا تے اللہ نے اتنا مالدار کر دیتا اتنا مالدار اللہ اکبر اللہ سید عائشہ پر رضی اللہ تعالی عائشہ ساڈی ماں ہے بولو عائشہ ساڈی شیر سننے نے تے محبت نال بولو عائشہ ساڈی جڑے عائشہ دے پتر نے ذرا سجا چوکے غیرت نال بولو عائشہ ساڈی تے جڑا تیری تے میری ماں نو بھونکے جڑا تیری تے میری ماں نو ناپاک آکھے ہوندی اپنی ماں پاک انج کہہ لو خدا دی قسم دنیا دیاں ساریاں ماں قربان نے اس ماں تو جنہوں ماں بنان والا اللہ ہے ماں بنان والا فرمایا نہیں عائشہ تیرے نکاح تو پہلے جبریل 3 باری تیری تصویر لے کے آئے آگے آدھر سوڑیا اللہ نے دنیا تے بھی تیری بیوی بنائے اللہ نے جنت اندر بھی تیری بیوی بنانے اور حدیث سنیوں تے ایمان تازہ کرے ہو اللہ دے نبی دے موت دیاں سختیاں میرے نبی فرمانے نہیں عائشہ مینوں موت دیاں سختیاں بھول گئیاں نے جدوں مینوں یاد آئے کہ جنت دے اندر عائشہ میری بیوی ہوئے گی ہائے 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 موت دیاں سختیاں بھول گئیاں جدوں یاد آیا جنت عائشہ میری بیوی ہوئے گی لیکن اللہ دے نبی نے اماں جی نوں بھی آکھیا سی عائشہ دھیان کریں کل قیامت والے دن پل سرات تے میں بھی تینوں یاد نہیں رکھاں گا اور دھیان کریو کسے مولوی کسے پیر کسے امام دے گیڑے چاہ کے تے اپنی آخرت نہ برباد کر لے اللہ دے نبی دی بیوی عائشہ رو رہی فرمایا نہیں کیوں رونی ہے اللہ دے نبی میں جہنم یاد آ گئی میرے نبی نے تھاپی مار کے نہیں آکھیا گھبرانا میں اللہ دا نبی ہاں اللہ دا نبی خود رون لگ پے اللہم اغفر رقابنا من النار اما جی عائشہ
فرمایا لوگو میریاں 11 بیویاں میں کسے دے بستر تے جاواں قرآن نہیں آندا جدو میں عائشہ دے بستر تے جانا وا اللہ دا قرآن بھی آندا ہے تے رب دا سلام بھی آندا ہے پھر میں کیوں نہ کہاں سید العابدہ طاہرہ زاہدہ سیدہ عائشہ تیری ہی کیا بات ہے جڑے پتر نے سچا ہاتھ چوکے کہو سبحان اللہ وہ میری ماں نو گانا کر دے ثواب سمجھ کے اسی نبی دی بیویاں دا ذکر کرنے ثواب سمجھ کے پھر محبت نال زور نہ کہو سبحان اللہ او سید العابدہ طاہرہ زاہدہ سیدہ عائشہ تیری کیا بات ہے میرے آقا کے بستر کی زینت بنی اور ساری امت کی دیکھو وہ موہ بنی اور جس کے بستر رب کا قرآن تھا جس کے بستر تیرا کا قرآن تھا ایلی کی بھی ماں تیری کیا بات ہے سید العابدہ طاہرہ زاہدہ سیدہ عائشہ تیری کیا بات ہے اعتماد دا ذکر ہے میں دھی دا ذکر بھی سناواں فاطمہ بیٹی ہے تے عائشہ ماں ہے اچھی بولو فاطمہ بیٹی ہے تے عائشہ ایویں لوگ بکواس کرتے نہیں نہ چ لڑائیاں سن جھگڑے سن صحیح مسلم دی روایت ہے اما جی عائشہ فرما دیا نہیں فاطمہ اللہ دے نبی دی وفات دا وقت قریب سی تینوں میرے سونے نے قریب بلایا تیرے کانے چ کو چھاکیا تو رون لگ پئی پھر بلایا تو ہسن لگ پئی گل کی ہے سیدہ فرما دیا نہیں اما میرا بابا تیرے نال بڑا ہی پیار کردا سی میں بھی تیرے نال بڑا ہی پیار کرنی ہاں اس گلوں دسن لگی ہاں لیکن گل راز دی ہے اما نبی پاک نے پہلے بلایا میرے کان اندر آکھیا نہیں بیٹی فاطمہ میں تیرے تو جدا ہونے والا ہاں میں باپ دی جدائی اندر رو پئیاں پھر میرے نبی نے مینوں قریب بلایا نہیں بیٹی فاطمہ کل قیامت دا دن ہوئے گا میرے رشتے داراں دے اندروں سب تو پہلے تیری تے میری ملاقات کرائی جائے گی اما میں ہس پئیاں ہن ایڈی وڈی شان ہے تیری اما عائشہ دی تے سیدہ دی لڑائی ہوندی تے اما جی یہ روایت بیان کر دیاں او بولو ہائے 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 بنتے رسول سیدہ تارا تے طیبہ اوے بنتے رسول سیدہ تارا تے طیبہ شرمو حیات ملک دی سالار فاطمہ جنہوں نبی دی تھی نال پیارے سجا چوکے کہو سبحان اللہ کوئی بلے کھچ نہ روے اسی اہل بیت دے بھی نوکراں صحابہ دے بھی نوکراں خدا دی قسم نبی دی ازواج دے بھی نوکراں بنت رسول سیدہ تارا تے طیبہ اوے شرم حیات ملک دی سالار فاطمہ تے کوئی جملہ توجہ نال سنیو میرے نبی دا جگر ہے وہ میرے نبی دا جگر ہے حسنین دی
ہے ماں ہر جنتی خاتون دی سردار فاطمہ اللہ جو بیان کی عمل دی توفیق عطا فرما دوران گفتگو کو غلطی ہوگی تو اللہ معاف فرما دے 12 فروری انشاءاللہ بعد نماز مغرب انشاءاللہ تعالیٰ دسوبے دے اندر نہیں مسجد حسین مانا بڑا اچھا اچھا جامعہ مسجد حسین بن علی مانا والا دے اندر حضرت مولانا قاری الیاس مدنی صاحب حضرت مولانا قاری عبداللہ ساجد صاحب اور انشاءاللہ میں بھی اتھے حاضر ہوواں گا سارے ساتھی انہاں محفلہ دے اندر شرکت کریا کرو اللہ پاک ساڑے دلاں نو قرآن و حدیث دی روشنی منور فرما ایسا آواز دعا کرتی مسجد میں تم بیمار ہو اللہ پاک صحت والی ایمان والی لمبی اللہ پاک رحمت فرمائے اللہ جنہیں بیمار نے سب نے شفا عطا فرما میرے بھائی دی ابو جی بیمار نے اللہ دنو تیری رحمت دا واسطہ شفا عطا فرما